ان الحمد للہ والصلاة والسلام على رسول اللہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وداعیاً الی اللہ بإذنه وسراجاً منیراً صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الکریم حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام اعظم رحمت کل ہادی السبل خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، استادہ دی موجودگی دے اندر اج میں حسن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بیان کراں گا۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اللہ دے پیارے نبی تے قرآن اتریا ہے، اللہ دا قرآن پڑھیے ایمان تازہ ہوئے۔ فرمایا والضحا، سونے جی میں چاش دے وقت اندر سورج طلوع ہوندا ہے نا، اے دا سارا جگ مل کر کے اے دیاں روشنائیاں نو وی کوئی گھٹا نہیں سکے گا نا۔ سونے ہی میں اے میرے پاک پیغمبر، اے میرے نبیاں دے سردار محبوب محمد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ساری کائنات مل کر کے تاڈے حسن میں کوئی گھٹا نہیں سکے گا۔ میں اللہ دا قرآن پڑھیا، یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حسن دے بارے دے اندر ادنا جا طالب علم بیان کرے گا نا، پیارے برا ابن عازب رضی اللہ تعالی عنہ دا بیان ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا درمیانہ جا قد دے تے حضرت دیاں گھنیاں زلفاں نظر آندیاں سن، تے میرے پاک محبوب پیغمبر ایک اور حدیث دے اندر آندا ہے، ایک اور حدیث بخاری دی حدیث سناواں، ایک اور بخاری دی حدیث دے اندر آندا ہے کہ میرے پاک پیغمبر دا کستوری تو ود خوشبودار پسینہ ہے۔ حسن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر بابا جی سمسام جھوم اٹھے فرمان دینے، سونا نبی دا چہرہ چودویں دے چاند وانگوں، سونا نبی دا چہرہ چودویں دے چاند وانگوں، کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں۔